تمام باپ کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انشاءاللہ چند منٹ دے وچ اپنی حاضری پیش کر کے اجازت جس طرح بھائی نے حکم کیا ہے انشاءاللہ اس طرح حاضری پیش کر کے اجازت چاہوں گے۔ چند اشعار نعت پاک کے اور اس کے بعد چند اشعار مولا حسین کی بارگاہ میں اجازت پیش کر کے اجازت چاہوں گا۔ تمام باپ ایک دفعہ پھر درود پاک پڑھے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ اور پوری توجہ چاہوں گا۔ نبی پاک دا شان بلند دن حشار دے ساڈے سنگے، نبی پاک دا شان بلند، نبی پاک دا شان بلند دن حشار دے ساڈے سنگے، نبی پاک دا شان بلند۔ اور پوری توجہ چاہوں گا۔ تیری خاطر کن فریب مایا تیرا کل نبیاں تے سایہ، تیرا کل نبیاں تے سایہ، تینوں نوریاں سیس جھکایا، رب نو گلے بھی پسند دے، نبی پاک دا شان بلند، نبی پاک دا شان بلند دن حشار دے ساڈے سنگے، نبی پاک دا شان بلند۔ اچھا جڑے بندے نو ایک گل چنگی لگی ہے وہ ایک دفعہ مل کر نبی پاک نبی پاک دا شان بلند۔ اور توجہ کرنا، غار حضور ضرور کرنا، ساڈے ترلیاں تے ہتھاں جوڑیاں دی، اساں لوڑ تساں دی ہر ویلے، تساں لوڑ کی اساں بے لوڑیاں دی، تیرے در تے آ کہ ڈگ پیاں، ماری ہوئی میں دھکیاں دھوڑیاں دی، میرے واسطے تاج سکندریے، سونا دوڑ تو ساڈیاں جوڑیاں دی، تینوں رب میرا جن کرایا، سنے جوڑیاں کول بلایا، سنے جوڑیاں کول بلایا،
اساں پڑھ درود پچایا ہوئی اگ جہنم دی بندے نبی پاک دا شان بلندے نبی پاک دا شان بلندے دن حشار دے ساڈے سنگے نبی پاک دا شان بلندے اور توجہ کرنا پڑھی حمد تے شکر گزارا نبی پاک تو جندیڑی وارا نبی پاک تو جندیڑی وارا جب لیسی دیاں سارا تیرے ہجار چکی تے تنگے نبی پاک دا شان بلندے نبی پاک دا شان بلندے دن حشار دے ساڈے سنگے نبی پاک دا شان